پھر کیوں نہیں گل سمجھدا الحمدللہ رب العالمین تمام تعریفوں صلاح دیاں جو رب ہے پوری کائنات دا رب مانا پالنے والا بولو رب مانا پالنے والا تو جڑ جا قرآن نال تو محبت کر قرآن نال تو پیار کر قرآن نال قرآن نور ہے قرآن ہدایت ہے قرآن برکت ہے قرآن رحمت ہے قرآن شفا ہے قرآن غیرت ہے قرآن شرم ہے قرآن برم دا درس ہے قرآن عزت ہے قرآن توقیر ہے قرآن عظمت ہے قرآن شان ہے قرآن عظمت والی کتاب ہے جنت دا تذکرہ پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دیاں حوراں دا تذکرہ پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دے قصور دا تذکرہ پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دے منازل دا تذکرہ پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دی لبائی چڑھائی دا تذکرہ پڑھنا ہے قرآن پڑھیا کر قرآن دیاں نعمتاں دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دے باغات دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دی انہار دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دے غلمانہ دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دیاں حوراں دا تذکرہ پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت دی جناب عظمت دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میرے رب دی عظمت دا پتہ کرنا ہے قرآن پڑھیا کر میرے خالق دیاں صفتاں دا پتہ کرنا ہے قرآن پڑھیا کر میرے اللہ دی اسماء دا پتہ لینا ہے قرآن پڑھیا کر میرے رب دی رحیمی دا پتہ کرنا ہے قرآن پڑھیا کر میرے رب دی کریمی دا پتہ کرنا ہے قرآن پڑھیا کر میرے رب دی وحدانیت دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میرے رب دی ربوبیت دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میرے رب دی الوہیت دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میرے خالق دی عظمت دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میرے رب دی جاہ و جلال دا پتہ کرنا ہے قرآن پڑھیا کر جنت المأویٰ دا خبر لینا ہے قرآن پڑھیا کر جنت الفردوس دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر جنت عدن دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر عرش عظیم دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر حاملین عرش دا تعارف کرنا ہے قرآن پڑھیا کر جبرائیل دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میکائیل دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر فرشتیاں دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر ہواواں دا تعارف کرنا ہے قرآن پڑھیا کر آسمان دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر سورج دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر ستاریاں دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میرے پیغمبر دی عظمت دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر میرے پیغمبر دی شان دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر جغرافیہ پڑھنا ہے قرآن پڑھیا کر بیالوجی چاہنا ہے قرآن پڑھیا کر میتھ دا پتہ کرنا ہے قرآن پڑھیا کر اور پہلیاں تاریخاں دا پتہ کرنا ہے قرآن پڑھیا کر پہلیاں قوماں دا تذکرہ پڑھنا ہے قرآن پڑھیا کر پہلیاں قوماں دے احوال دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر احوال قبر پڑھنا ہے قرآن پڑھیا کر احوال جہنم پڑھنا ہے قرآن پڑھیا کر عالم ارواح دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر عالم برزخ دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر عالم ارواح دا ذکر پڑھنا ہے عالم حشر دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر عالم بطون دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر قرآن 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 رب کعبہ دی قسمیں اللہ دی زمین تے قرآن تو وڈی کتاب بھی کوئی نہیں تے قرآن تو وڈا خزانہ بھی کوئی نہیں ہے نعرے تکبیر ہتھن اٹھا کے نعرے تکبیر شان قرآن رفعت قرآن نعرے تکبیر مسلک حق اہل حدیث شہنشاہ خطابت حضرت مولانا قاری بنیامین عباس صاحب اللہ اللہ صرف اللہ شہنشاہ توجہ کرنا قدرات دی وقار آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھاڑی رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی او چھاڑی رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو حورامی دین سلامی تینو حورامی دین سلامی پال سنت
سنت والا گہنا آمن ل قرآن دا کہنا او جے تو جنت وچ گھر لینا قرآن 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 میرے کول کچھ ہے ہووے میں تواڈے سینیاں وچ جملہ اتار جاواں اللہ مینوں کنج دا سخن دے دے وے میں تواڈے دماغاں وچ گل اتار جاواں نہیں میری ماؤ بہنوں اللہ پاک مینوں کنج دے الفاظ عطا فرما دے وے میں الفاظ تانوں یاد کروا داواں قرآن پڑھیے قرآن پڑھیے قرآن پڑھیے چلو یارو راوی دی بولی بول لینے آؤ میرے نال ٹک لا لو آؤ میرے نال بلا رکھ لو آؤ میرے نال گل بن لو آؤ 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ پا لو او یارو وچ بڑے بڑے پرے پنچایت والے بندے بھی بیٹھے ہووگے تسی بڑے بڑے سالس بنے ہووگے آؤ ایک میرے نال بھی ٹک لاؤ آؤ ایک آپاں بھی بہ کے 100 ہاتھ رسا سرے تے گنڈ پائیے کل تو ایک نکا جا کام کرو میری مان لو ایک نکا جا کام کرو پورے 15 دناب دنہ واسطے ایک نکا جا کام کرنا ہے کروڑ روپے دا سٹام پر لئیے 2 کروڑ دا پر لئیے 5 کروڑ دا پر لئیے جنہ تیرا دل کرے پر لینے ایک نکا جا کام کر کل صبح تو جنہ ٹائم تو اخبار نو دینا ہے جنہ ٹائم تو ٹی وی نو دینا ہے جنہ ٹائم تو فیس بک نو دینا ہے چل تو تے سارا دینی فیس بک تے بیٹھا رہندا ہوواں صرف اور صرف 30 منٹ جنوں ادھا گھنٹہ کندے نے صرف ادھا گھنٹہ پتہ کی کرنا ہے ادھا گھنٹہ تو موبائل نو بند کر لینا ہے ادھے گھنٹے واسطے تو اپنے بدن تے خوشبو لگانی ہے وضو کرنا ہے صاف کپڑے پہننے نے اپنے گھر اندر جگہ مل جائے اچھی بات ہے نہیں تے مسجد دے اندر آ جانا ہے دنیا تو الگ تھلگ ہو کے اللہ دی کتاب نو مصحف پاک نو اپنے ہاتھ اندر پکڑنا ہے اور پکڑ کے قرآن پاک دی صرف ادھا گھنٹہ تلاوت کرنی ہے اپنے ولوں گا کے اپنے ولوں آواز خوبصورت کر کے من لم یتغنى بالقرآن فلیس منا اپنے ولوں مزین آواز کر کے صرف ادھا گھنٹہ قرآن پاک نو پڑھنا شروع کر دے 15 دن تو ایک کام کر جے 15 دن قرآن پاک انج پڑھن تو بعد تیرے دل چ سرور نہ آئے تیرے چہرے تے نور نہ آئے اللہ دی قسمیں مرتے دم تک میں چاہیے آلے بیچ آنا ہی چھاڑ دیوان ازماؤ تے صحیح یار سفریاں ازمان والے ہو قرآن ازماؤ او پھکیاں ازمان والے ہو قرآن ازماؤ او کلفیاں ازمان والے ہو قرآن ازماؤ جڑی ازمان والی شے ہو تسی ازما دے ہی نہیں ہائے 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 آؤ اے دے نیڑے آؤ اے دے تو وڈی دنیا تے کوئی شے نہیں اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وکار غور کر دے جانا درا اللہ دے کتاب نو کھول لیا کر انج بدو کر کے تے موبائل نو بند کرنا ہے اے دے نیڑے نہیں جانا تینج قرآن پاک کھول کے پڑھنا ہے انج تلاوت کرنی ہے او میں صدقے قرآن دے کاری تو او قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی واسدی ایتھے رحمت رب دی واسدی اے آلہ دنیا ساری تو او قرآن جتھے پکی گالے او قرآن جتھے پریا جاوے لکھ کے دینو تیارا او قرآن جتھے پڑیا جاوے او تیرا رحمت پھر پھر پئی آوے او تیرا رحمت پھر پھر پئی آوے جماعت فرشتیاں دی آوے ات یاد خدا خود فرماوے کیا شان دی عظمت محفل دی او میں صدقے برش انواری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو بڑی پیاری گالے سچی گالے پتہ نہیں پوری تقریر تو انو یاد رہے کہ نہ رہے لیکن جملہ پلے نڑ بن کے لے جانا ہے صبح لوگ تو آڈے کڑو پچھن وہ کاڑے تو آن والا مہمان تو انو کی دس کے گیا ہے اے جملہ پڑھ کے سنانا ہے جڑا میں تو انو اگے
दसन लगा वा ये जुमला लाख रुपया तो भी ज्यादा कीमती है ये जुमला जे तेरी समझ अंदर आ जाए यकीन जान तू कुरान दा बेली ते कुरान दोस्त बन जाएगा और जिस सीने बिच कुरान नहीं ये हदीस का तर्जमा है मौलाना तशरीफ फरमा मुनाज़िर इस्लाम और जिस सीने बिच कुरान नहीं और जिस सीने बिच कुरान नहीं ओ मुर्दा दिल कोई जान नहीं ओ मुर्दा दिल कोई जान नहीं अल्लाह दी कसम ओ सीना कंदेरा जे सीने विच रब दा कुरान नहीं ओ सीना कादा है ओ ते कब्रिस्तान है जिस सीने विच रब दा कुरान नहीं ओ लोगो सीना अंधेरे विच डुबिया होया है जे सीने विच रब दा कुरान नहीं ओ सीने च तरीकियां छाइयां पईयां ने जिस सीने विच रब दा कुरान नहीं अल्लाह दा वास्ता है अपने सीनियां नू रोशन करो अल्लाह दा वास्ता है अपने सीनियां नू मुनव्वर करो अल्लाह दा वास्ता है अपने सीनियां नू मुअत्तर करो और जिस सीने विच कुरान नहीं ओ मुर्दा दिल कोई जान नहीं ओ मुर्दा दिल कोई जान नहीं अगली गल इस तो भी वड्डी है जिस पढ़ के कुरान है बड़ी कौड़ी है जिस पढ़ के कुरान नू छड़ दीता ओदे वर्गा कोई शैतान नहीं ओदे वर्गा हाफिज साहब अल्लाह दा कुरान हिफ्ज़ करने वाला कुरान याद करने वाला बड़ी माजरत के साथ मैं बात सच्ची करने का आदी हूँ मैं ये नहीं देखता कि किसी के माथे पे सलवट पड़े या ना पड़े हक बात करने का आदी हूँ हाफिज साहब इंजदा हाफिज साहब कुरान पाक हिफ्ज़ कीता अपने गल च 50 हार अपनी अम्मी जी दे गल च 50 हार अपने अब्बा जी दे गल च 50 हार ते 6 महीने गुजरे 6 महीनों तो बाद निके निके विजिटिंग कार्ड छप गए उत्ते लिखिया है हाफिज मोबाइल सेंटर हमारे यहाँ अंग्रेजी फिल्में हमारे यहाँ इंडियन फिल्में हमारे यहाँ पंजाबी फिल्में और ड्रामे बेहतरीन रिकॉर्डिंग में मौजूद हैं नेग शादी ब्याह की तकरीबात के लिए मूवीज बनाने के लिए हमसे खिदमत हासिल करें हमारा रिजल्ट पूरे हाफिजाबाद में सबसे बेहतरीन है क्योंकि हमने हिफ्ज़ किया हुआ है इंजदा हाफिज नहीं हुंदा इंजदा शैतान हुंदा है जिहड़ा कुरान पढ़ के पूरे इलाके दी जिहड़ा तुहाडे ज़हन च बड़ी देर दा ख्याल हुंदा पिया ना कि मौलाना ते कहंदे ने जिहड़ा कुरान पढ़ियो तू कदी ओनू इज्जत लभदी है ते साडे फलाना हाफिज है ओह ते बड़ा दलील होण दिया ओह जिहड़ा इंज जलील हुंदा है ओह हुंदा है जिहड़ा कुरान छड़ दिंदा है अल्लाह दी कसम मैं नहीं मानता यार मैं नहीं मानने के लिए तैयार ये किते लिखिया ही नहीं कुरान पढ़ के जिहड़ा कुरान नाल जुड़ जाए वो भुखा मरे वो जलील होए वो परेशान होए ना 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 ये दुनिया की किसी किताब में नहीं लिखा हाँ वो परेशान होता है वो जलील रुसवा होता है जिहड़ा कुरान पढ़ के ते छड़ देंदा है कुरान पढ़ के ते कंड कर देंदा है कुरान पढ़ के ते कुरान नूं भुल जांदा है आओ कुरान पाक नाल जुड़ जाओ अल्लाह जिहड़े हाफिज ने अल्लाह तैनूं हाफिज रखे अल्लाह हाफिज तो बचाए और मैं कहना ना एक हुंदा हाफिज एक हुंदा एक हुंदा हाफिज एक हुंदा अल्लाह हाफिज जिहड़ा हुंदा ना ओहदे नालों अल्लाह हाफिज दी ज्यादा मेहनत हुंदी हाफिज जिहड़ा हुंदा ना उहने 2-2.5 साल ला के हिफ्ज़ कीता हुंदा जिहड़ा अल्लाह हाफिज हुंदा ना उहने कोई ज्यादा मेहनत कीती हुंदी है उहने 2-2.5-3 साल ला के पहले हिफ्ज़ कीता हुंदा फिर साल को ला के भुलाया भी हुंदा ਉਹਨੂੰ ਜਦੋਂ ਮਸੀਤੇ ਕਿਤੇ ਖੜਾ ਕਰ ਦਈਏ ਨਾ ਫੜ ਦੜ ਕੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਕੁੱਲ ਬੱਲਾ ਚੜਿਆ ਖੜਾ ਹੁੰਦਾ ਤੇ ਫਿਰ ਸਾਰੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਾ ਤੂੰ ਤੇ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ अल्लाह पाक का हाफिज बनाए हैं अल्लाह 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 ओ जिस सीने विच कुरान नहीं ओ मुर्दा दिल कोई जान नहीं जिस पढ़ के कुरान नू छड़ दीता ओदे वर्गा कोई शैतान नहीं उठ पढ़ कुरान ते अमल कमा हो शिरक दी दूर बीमारी तो मैं सदके
قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اللہ نے قربان جاواں حضرات دی وقار قرآن نور قرآن ہدایت بڑے بڑے بندیاں نو سونا بنائے تیرا بدا قرآن بڑے بڑے کالیاں نو گورا بنائے تیرا بدا قرآن بڑے بڑے ماڑیاں نو تگڑا بنائے تیرا بدا قرآن اللہ دی قسمیں او کروڑا کریمہ بھی بندے دے چہرے تے حسن پیدا نہیں کر دیاں جڑا حسن رب دے قرآن نال بندے دے چہرے تے آ جاندا ہے جے تینوں یقین نہیں آندا آ میں تینوں افریقہ دے کالے کٹ کاری وکھاواں جنہاں دا رنگ بڑا کالا ہوندا ہے لیکن جدوں قرآن پڑھدے نے تے بڑے بڑے گھوڑے بھی اٹھ کر انہاں دا متھا چوم لیندے نے دسنا کی چاہنا وا قرآن بندے نو خوبصورت بناندا ہے قرآن بندے نو حسن عطا کردا ہے کروڑاں کریمہ تیری کرل تیری جناب گولڈن پرل بھی کسے کم دے نہیں تیری فیس فریش بھی کسے کم دے نہیں تیریاں فائدہ بیوٹی کریمہ بھی کسے کم دیاں نہیں رب دا قرآن ایک ایسی کریم ہے رب دا قرآن ایک ایسا فارمولہ ہے قرآن پڑھن والا بندہ پھویں رنگ دا کالا بھی کیوں نہ ہوے اللہ پاک کو دے چہرے تے نور پیدا کر دیندا ہے اللہ دے چہرے تے حسن پیدا کر دیندا ہے کاری نورین صدیق نو تے جاندا ہوئےگا جڑا قرآن ہے رنگ دا کالا سڈام دے رہن والا رنگ دا کالا لیکن اللہ پاک نے آواز ایڈی پیاری دتی ہے قرآن دی تلاوت کر دے جاندے نے دنیا مگن ہوندی جاندی ہے دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے حضرات دی وقار کی پتہ لگا برکت رب دے قرآن اندر رحمت رب دے قرآن اندر آؤ جڑ جاؤ قرآن پاک نال ایک آخری میسج دیواں تے گل مکاواں اے جڑا تیرا بر صغیر نام پاک و ہند بر صغیر اللہ اللہ ہسٹری تو واقف لوگ میری گل نال اتفاق کرنگے ایتھے انگریز ریا کر دے سن انگریز دے خلاف علماء حق نے علم بلند کیتا آکھیا سی انہاں دے نال کدی رل کے نہیں رہنا حتیٰ کہ جنگ لگ گئی علماء کرام نو ماریا جاندا علماء کرام شہید کیتے جاندے اے تیری لاہور والی جڑی بادشاہی مسجد ہے نا اے دے سیم دے اندر ایک پھانسی دا پھندا جناب بنایا گیا اوتھے کڑیاں نال فوٹواں کھچنا ہے کدی چودے کولو پوچھیا تے کرنا بادشاہی مسجد دے سین کولو سوال کریا کر دسنا تو کی ویکھیا ہے اس سین اندر ایک پھندا لٹکیا ہے علماء نو پکڑیا جاندا ہے تے سولی چڑھا دیتا جاندا ہے علماء دنیا تو جا رہے نے جانا دے نذرانے پیش کر دے پینے لیکن انگریز دی موافقت کوئی نہیں کردا سارے مخالفت کر دے نے اللہ انگریز نے میٹنگ بلائیے یار کیڑی شے آ جڑی انہاں وچ جذبہ جہاد پیدا کر دیے جڑی انہاں دے دل وچ ایڈا جذبہ پیدا کر دیندی ہے ہس کے پھندے نو سینے نال لگا لیندے نے انجا چمچیاں تے چیلیاں دسیا انہاں کول ایک کتاب